نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اتارا ہے اللہ نے قرآن جن پر اتارا ہے مولا نے قرآن جن پر لاکھوں درود و سلام ان پر اتارا ہے مولا نے قرآن جن پر لاکھوں درود و سلام ان پر او جا جا کے پیارا جو غاروں میں رویا او جا جا کے پیارا جو غاروں میں رویا جو امت کی خاطر پریشان ہویا ہو جائے جا میری ہو جائے جا میری قربان ان پر لاکھوں کروڑوں سلام ان پر اتارا ہے اللہ نے قرآن جن پر لاکھوں درود و سلام ان پر ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے بے انتہا لا تعداد درود و سلام امام الاولین والآخرین امام المرسلین رحمت للعالمین آمینہ دلال پیکر و حسن و جمال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات گرامی تھی دوستو بزرگوں ساتھیو آج دے خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن نبی پاک علیہ السلام دی ذات درود پڑھنا سلام پڑھنا اس موضوع تے انشاءاللہ الرحمن چند گزارشات عرض کرانگا اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ من حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سنا کے سنو سارے انو استعمال کرنے دی توفیق عطا فرمائے حضرات محترم بعض وظائف ایسے نے کہ جنہ دا تعلق اللہ رب رحمان دی توحید دے نال ہے جنہ وظیفیاں دا تعلق
اللہ دی توحید دے نال انہاں وظیفیاں دے اندروں لا الہ الا اللہ، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، اور کچھ ایسے وظائف نے کہ جنہ دا تعلق نبی پاک علیہ السلام دی رسالت دے نال ہے، انہاں ساریاں دے اندروں سارے وظائف دے اندروں ایک وظیفہ آپ علیہ السلام تے درود و سلام پڑھنا ہے۔ حضرات محترم، نبی پاک علیہ السلام دی او ذات بابرکات ہے کہ جڑے نبی پاک علیہ السلام میری اور تیری خاطر طائف دیاں وادیاں دے اندر جا کے لہو لہان ہوئے، آپ علیہ السلام نے مارا برداشت کی دیا۔ حضرات محترم، میں تے تو آج نبی پاک علیہ السلام دے درود نہیں پڑھ دے، آپ علیہ السلام دے اتے سلام نہیں بھیج دے، نبی پاک علیہ السلام دے اتے درود پڑھنا ہے، سلام آپ علیہ السلام دے اتے بھیجنا ہے۔ درود و سلام دے لکھاں فائدے نے، ہزاراں کروڑاں ارباں فائدے نے۔ اگر انسان بھکھا ہے اللہ رب العالمین انہوں کھلا دیندا ہے، اگر انسان ننگا ہے اللہ رب العالمین کپڑا پہنا دیندا ہے، اگر انسان قیدی ہے درود پاک پڑھدا ہے، درود دی برکت نال اللہ رب العالمین رہائی عطا فرما دیندے نے، اگر انسان کسی مصیبت دے اندر مبتلا ہے درود پاک پڑھدا ہے اللہ رب العالمین مصیبتاں دور کر دیندے نے۔ کوئی بھی انسان تے پریشانی ہے، انسان درود پاک پڑھدا ہے اللہ رب العالمین پریشانیاں دور فرما دیندے نے۔ انسان کسی تکلیف دے اندر مبتلا ہے، انسان نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھدا ہے اللہ رب العالمین اس انسان دیاں ساریاں تکلیفاں پریشانیاں دور فرما دیندے نے۔ حضرات محترم، انسان اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھدا ہے، سلام پڑھدا ہے، اگر انسان اللہ رب رحمان دے کولوں کوئی چیز نہیں مانگ سکیا اللہ رب العالمین اس انسان نو بن منگے ہر چیز عطا فرما دیندے۔ میں انشاءاللہ الرحمن توڑے سامنے 3 مسئلے رکھنا چاہنا ہوں۔ پہلے نمبر تے مسئلہ آئے وے کہ جڑا انسان نبی پاک علیہ السلام تے درود نہیں پڑھدا، آپ تے سلام نہیں پڑھدا، اس انسان نو نقصان کی ہوئے گا؟ نبی پاک علیہ السلام تے جڑا بندہ درود نہیں پڑھدا انہوں نقصان کی ہوئے گا؟ دوسرا جڑا مسئلہ نبی پاک علیہ السلام تے جڑا انسان درود پڑھدا ہے آپ علیہ السلام تے سلام بھیجدا ہے، اس انسان نو درود پاک دے فائدے کی ہونگے؟ اور تیسرا مسئلہ نبی پاک علیہ السلام درود پڑھنا ہے، ضرور پڑھنا ہے، لیکن درود پاک او پڑھنا ہے جڑا نبی پاک علیہ السلام نے دسیا۔ نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو دسیا۔ حضرات محترم، او سب تو پہلے اللہ رب رحمان دا قرآن دیکھنے ہیں کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنی پاک کتاب قرآن مجید دے اندر نبی پاک علیہ السلام دے درود بھیجیا۔ ذرا توجہ دے نال اللہ ذوالجلال والاکرام دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، فرمایا یا ایوہ الذین آمنوا، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیم۔ اللہ رب العالمین اپنی پاک کتاب دے اندر اعلان فرما رہے ہیں، فرمایا ان اللہ و ملائکتہ، فرمایا میں رب العالمین نبی پاک علیہ السلام تے درود بھیجنا وام، سلام تے بھیجنا وام، و ملائکتہ، اور میرے ملائکہ جڑے نے میرے فرشتے نبی پاک علیہ السلام تے درود بھیج دینے، اور اللہ رب رحمان نے
مومنین نو وے حکم دے چھڑیا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ نبی پاک علیہ السلام تے اتے درود پڑھنا ہے۔ اے ایمان دا دعویٰ کرنے والے انسانوں، اپنے آپ نو مومن کہلانے والوں، اللہ رب العالمین تانوں مخاطب کر کے فرما رہے ہیں، فرمایا میں رب بھی نبی پاک تے درود بھیجنا وا، میرے ملائکہ بھی درود بھیج دینے، او اے مومنوں تہاڈا بھی حق بند ہے نبی پاک علیہ السلام تے درود و سلام بھیجیا کرو نا۔ حضرات محترم، میں دعویٰ کیتا ہے، میں تہاڈے سامنے مسئلہ رکھیا ہے۔ پہلا مسئلہ ہے جڑا انسان نبی پاک علیہ السلام دا نام سن کے، آپ علیہ السلام دا اسم گرامی سن کے آپ تے درود و سلام نہیں بھیجدا، نبی پاک علیہ السلام نے فرمایا اندے کی نقصان ہون گے۔ نقصان دسنا چاہنا ہاں، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان گرامی ہے، فرمایا جڑا انسان نبی پاک تے درود نہیں پڑھدا، نبی پاک تے درود و سلام نہیں بھیجدا، پہلا نقصان کی ہوئے گا۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جڑا انسان میں محمد صلی اللہ علیہ وسلم تے درود نہیں بھیجدا، جندے سامنے میرا نام لیا جاندا ہے وہ میرے تے درود نہیں بھیجدا، سلامتی نہیں بھیجدا، فرمایا او بندہ تباہ ہو جائے، او بندہ تباہ ہو جائے نا۔ یعنی نبی پاک علیہ السلام نے ایسے بندے نو تباہ ہون دی بد دعا کیتی ہے جڑا بندہ نبی پاک دا نام تے سندا ہے لیکن جگہ دے پیر تے درود نہیں بھیجدا، جگہ دے پیر علیہ السلام دا نام مبارک سامنے لیا جاندا ہے لیکن نبی پاک علیہ السلام تے درود نہیں بھیجدا۔ پہلا نقصان ہے نبی پاک فرماندے نے جڑا بندہ میرے تے درود نہیں بھیجدا او تباہ ہو جائے نا۔ دوسرا نقصان کی ہے، آمینہ دلال علیہ السلام منبر رسول تے چڑھن لگے نے، اس طرح مسجد نبوی دے اندر تشریف لے کر کے آئے نے، جگہ دے پیر علیہ السلام منبر رسول دی پہلی سیڑھی تے چڑھن لگے نے، جگہ دے پیر علیہ السلام فرماندے نے آمین، دوسری سیڑھی چڑھن لگے نے، جگہ دے پیر علیہ السلام فرماندے نے آمین، تیسری سیڑھی چڑھ دے نے نبی پاک علیہ السلام فرماندے نے آمین۔ حضرت صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پوچھ دینے، جمعہ تو بعد پوچھ دینے اللہ دے نبی جی پہلے اس طرح دا کدی معاملہ نہیں پیش آیا، کدی اس طرح دی گفتگو نہیں سنی، آج تسی منبر رسول تے تشریف فرماؤں لگے ہو، تینے سیڑھیاں چڑھے ہو، تسی تینہ سیڑھیاں دے آمین آکھے آئے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے میں منبر رسول تے چڑھن لگا سینا، حضرت جبریل علیہ السلام آئے نے، آ کر کے انہاں بد دعاواں کرنیاں شروع کر دیتیاں نے، میں پہلی سیڑھی تے چڑھے آواں، حضرت جبریل نے بد دعا کیتی ہے، میں دوسری سیڑھی تے چڑھے آواں، حضرت جبریل علیہ السلام نے بد دعا کیتی ہے، میں تیسری سیڑھی تے چڑھے آواں، جگہ دے پیر علیہ السلام نے بد دعا کیتی ہے۔ اے میرے صحابہ کرام بد دعا کیتی ہے، جیڑیاں بد دعاواں حضرت جبریل علیہ السلام نے کیتی ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت جبریل دی بد دعا تے آمین آکھے آئے، اور آپ علیہ السلام جس بد دعا تے آمین کہہ دینا اللہ دی قسم کدی بھی رائے گا نہیں جاندی، اللہ ضرور قبول فرما لیندے نے۔ نبی پاک علیہ السلام فرمان دینے انہاں تینہ بد دعاواں دے اندروں ایک ایسی بد دعا ہے، فرمایا جبریل علیہ السلام نے اللہ دے نبی جی جس انسان دے سامنے تہاڈا نام لیا جاندا ہے، تہاڈا اسم گرامی لیا جاندا ہے، او انسان جڑا تہاڈے تے درود نہیں بھیجدا او لعنتی انسان ہے۔ نبی پاک علیہ السلام نے آمین آکھے آئے، پتہ چلیا جڑا انسان نبی پاک علیہ السلام
सलाम ते दरूद नहीं भेजदा, आप दे सलाम नहीं भेजदा, आप अलैहिस्सलातु वस्सलाम ते दरूदों सलाम नहीं पढ़दा। हज़रत जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम ने उस इंसान दे वास्ते बद्दुआ की है कि इंसान लानती इंसान है जिंदे सामने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम लिया गया है, लेकिन इन्हें नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद नहीं पढ़िया। नुकसान होया कि ना होया? मेरे भाई नबी पाक दा नाम आए नाल उच्ची आवाज़ दे नाल आप अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद पढ़िया कर। जग्गा दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है। तीसरा नुकसान की है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा इंसान मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दरूद नहीं पढ़दा, उनदी नक खाक आलूद हो जाए, उनदी नक मिट्टी दे अंदर मिल जाए। जिस शख्स दे सामने मेरा नाम लिया जाता है, आदमी मेरा नाम सुन के दरूद पाक नहीं पढ़दा, ऐसे इंसान दी नक खाक आलूद हो जाए। नुकसान होया कि ना होया? नबी पाक दा नाम आए ना, दरूद पाक दे अंदर कमी ना करया करना। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। चौथा नुकसान है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने गिरामी है, जेड़ा बंदा मेरा नाम सुन के मेरी ज़ात ते दरूद नहीं पढ़दा, मेरी ज़ात ते दरूदो सलाम नहीं पढ़दा, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ जन्नत दा रस्ता ही भुल गया है। यानी जेड़ा इंसान नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद नहीं पढ़दा, जग्गा दे पीर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ ऐसा शख्स है कि ओ जन्नत दा रस्ता ही भटक गया है, जन्नत दा रस्ता ही उन्हें खो दिता है। पता चलिया जेड़ा बंदा नबी पाक ते दरूद नहीं पढ़दा ओ जन्नत दे अंदर नहीं जा सकदा, यानी जन्नत दा रस्ता भुल गया है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद पढ़िया कर, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ते सलाम पढ़िया करना। हज़रात मोहतरम, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम आए ना, किते भी मजलिस दे अंदर, मस्जिद दे अंदर किते भी नाम आए, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम सुन के, आप अलैहिस्सलातु वस्सलाम दा इसमें गिरामी सुन के दरूद पाक दे अंदर कमी ना करया कर। बड़ा नुकसान है जेड़ा बंदा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम सुन के, आप अलैहिस्सलातु वस्सलाम दा इसमें गिरामी सुन के नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद नहीं पढ़दा। किस नबी ते असीं दरूद पढ़ना? हज़रात मोहतरम, लख दुनिया विच सोने होसन पर सबे ओदे तो थल्ले, लख दुनिया विच सोने होसन पर सबे ओदे तो थल्ले, ओ दुनिया विचों ओदी लोको, दुनिया विचों ओदी लोको हो गई बल्ले बल्ले, बोलो अल्लाहुम्मा सल्ले अला सय्यदिना मुहम्मदिन, अल्लाहुम्मा सल्ले अला सय्यदिना मुहम्मदिन। लख दुनिया विच सोने होसन पर सबे ओदे तो थल्ले, लख दुनिया विच सोने होसन पर सबे ओदे तो थल्ले, ओ दुनिया विचों ओदी लोगो, नबियां विचों ओदी लोगो हो गई बल्ले बल्ले, बोलो अल्लाहुम्मा सल्ले अला सय्यदिना मुहम्मदिन। खोल के कुरान वेख शान मेरे पीर दा, खोल के कुरान वेख शान मेरे पीर दा, नबियां दी लड़ी विचों मोती जे अखीर दा, नबियां दी लड़ी विचों मोती जे अखीर दा। जी दियां गल्लां असीं हां करदे, जी दियां गल्लां असीं हां करदे, ओ मेरे मदनी सरकार, अल्लाहुम्मा सल्ले अला सय्यदिना मुहम्मदिन, अल्लाहुम्मा सल्ले अला सय्यदिना मुहम्मदिन। इस करके नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम आए ना, बखीली ना करया करो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम सुन के, आप अलैहिस्सलातु वस्सलाम दा इसमें गिरामी सुन के आप अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद पढ़िया करो, आप अलैहिस्सलातु वस्सलाम ते सलाम भेजा करो। ये उस इंसान वास्ते जेड़ा इंसान नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद नहीं पढ़दा। चार नुकसान उनके वास्ते दसे ने। आओ हुण मैं तुहाडे सामने जेड़ा
جڑا انسان نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھدا آپ علیہ الصلوۃ والسلام تے سلامتی بھیجدا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو فائدے کی ہون گے تواڈے سامنے دے فائدے رکھنا چاہنا وا اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا جڑا انسان جتنا زیادہ میری ذات تے درود پڑھے گا جتنا زیادہ میری ذات تے سلامتی بھیجے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین اتنا ہی زیادہ ایسے انسان میرے قریب فرما دیں گے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرما دینے فرمایا جتنا زیادہ دنیا تے رہندے ہوئے انسان میری ذات تے درود پڑھے گا میری ذات تے سلامتی بھیجے گا اللہ رب العالمین اتنا ہی زیادہ میرے قریب فرما دیں گے دلیل کی ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے سامنے ایک آدمی آ کر کے کہنے لگتا ہے اللہ دے نبی جی اسی دنیا تے تواڈا مکھڑا تکنے اللہ دی قسم ساڈے سینے ٹھنڈ پہ جاندی ہے سانو سکون ملدا سانو چین ملن لگ جاندا ہے اللہ دے نبی جی کل قیامت دا دن ہونا ہے عرش والے رب رحمان نے تانو مقام محمود عطا کرنا ہے تانو اونچیاں شاناں عطا کرنیاں نے اللہ دے نبی جی تانو اللہ نے بلندیاں عطا کرنیاں نے کیا کل قیامت والے دن میں سانو تواڈا دیدار نصیب ہوئے گا کہ نہیں ہوئے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میں تواڈے سامنے ایک مسئلہ رکھنا وا اون تے عمل کرنا تسی شروع کر دیو اللہ ذوالجلال والاکرام تانوں قیامت والے دن میری ہمسائیگی نصیب فرما دیں گے میرا قرب نصیب فرما دیں گے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا میرے صحابہ کرام جتنا زیادہ تسی میری ذات تے درود پڑھو گے جتنا زیادہ میری ذات تے سلامتی بھیجو گے اللہ ذوالجلال والاکرام کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام تانوں اونا ہی میرے قریب فرما دیں گے تانوں میرا گوانڈ میری ہمسائیگی نصیب فرما دیں گے نبی پاک تے درود پڑھیا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام تے سلامتی بھیجیا کرنا کیونکہ اللہ ذوالجلال والاکرام نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود بھیج دینے اللہ دے فرشتے بھی درود بھیج دینے اللہ رب العالمین نے مومنین نو حکم دیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اوتے درود و سلام بھیجیا کرو نا فرمایا جڑا بندہ درود و سلام پڑھدا ہے میرے تے سلامتی بھیجدا میرے تے درود پڑھدا ہے اللہ ذوالجلال والاکرام اندیاں دعاواں بڑی جلدی قبول فرما لیندے نے اج ساڈا شکوا ہوندا ہے ساڈیاں دعاواں اللہ رب العالمین قبول نہیں فرماندے ساڈیاں دعاواں اللہ ذوالجلال والاکرام نہیں سندے عرشاں والا رب رحمان اسی اللہ دے سامنے دعاواں کرنے لیکن اللہ رب العالمین شرف قبولیت دے نال نہیں نواز دے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے طریقہ دسیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے طریقے تے عمل کر لے اللہ ذوالجلال والاکرام تیریاں دعاواں نو شرف قبولیت دے نال نوازن گے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے فرمایا ایک دن میں دعا کر رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے کول آندے نے آپ علیہ الصلوۃ والسلام دے سجے صدیق کھبے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حضرت ابن مسعود فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس طرح میرے سامنے آگے کھڑے ہو گئے نے میں اللہ دے سامنے دعاواں کر رہا ہوں میں اللہ رب العالمین دے سب تو پہلے حمداں تے ثناواں بیان کرنیاں شروع کر دتیاں نے اللہ دی توحید دے کلمے کہنے شروع کر دیتے نے اس تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دے تے درود پڑھنا شروع کر دیتا ہے
جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فرمایا اے ابن مسعود رضی اللہ تعالی عنہ تواڈی دعا دا طریقہ اتنا اچھا ہے اتنا اچھا ہے اگر تسی دعاواں کر دیو اللہ ذوالجلال والاکرام کو کچھ بھی منگو گے اللہ رب العالمین تواڈیاں دعاواں سن دے جان گے یعنی جڑا بندہ درود پڑھدا اپنی دعا دے اندر درود و سلام پڑھدا نبی پاک علیہ السلام تے درود بھیجدا ہے آپ تے سلامتی بھیجدا ہے اللہ رب العالمین دعاواں نو شرف قبولیت دے نال نواز دینے دعاواں کرو گے اللہ قبول فرمان گے اگر نبی پاک علیہ السلام تے درود پڑھو گے اللہ ذوالجلال والاکرام تواڈی ہر جائز دعا نو قبول فرمان گے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ میری ذات تے درود پڑھدا ہے اللہ رب العالمین اون دے ہر دکھ ٹال دیندے نے مصیبت آندی ہے اللہ رب العالمین ختم کر دیندے نے تکلیفاں آندیاں نے اللہ رب العالمین تکلیفاں تو چھٹکارا عطا فرما دیندے نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے فرمایا میں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے کولے جانا وا میں جدو بھی دعا کرنا وا نبی پاک علیہ السلام دے سامنے جا کے دعا کرنا وا حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے فرمایا ایک دن میں دعا کرن لگا وا جگاں دے پیر علیہ السلام دے سامنے دعا کرنی شروع کر دیتی ہے نبی پاک علیہ السلام پوچھ دے نے اے ابی تسی دعا دے اندر کی منگ دے ہو حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے فرمایا اللہ دے نبی جی میں دعا دے 4 حصے کرنا وا ایک حصہ تواڈے تے درود بھیجنا وا باقی 3 حصے اپنے واسطے دعا کرنا وا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مسکرانا شروع کر دیتا ہے فرماندے نے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ مرضیاں تواڈیاں نے لیکن درود پاک نو زیادہ کر لو حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اللہ دے نبی علیہ السلام جی میں 2 حصے تواڈے تے درود پڑھاں گا 2 حصے اپنے واسطے دعاواں منگاں گا نبی پاک علیہ السلام نے مسکرانا شروع کر دیا فرمایا ابی مرضیاں تیریاں نے لیکن درود پاک نو زیادہ کر لے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے اللہ دے نبی جی میں جدوں بھی دعا کراں گا تواڈی ذات تے درود ہی بھیجدا رہاں گا تواڈے تے درود و سلام بھیجدا رہاں گا نبی پاک علیہ السلام فرماندے نے اگر ایک کام تو کرے گا اللہ ذوالجلال والاکرام تیرے سارے دکھ دور فرما دیں گے یعنی جڑا انسان نبی پاک علیہ السلام تے درود پڑھدا ہے آپ علیہ السلام تے درود و سلام پڑھدا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا وا اگر بیمار اللہ تیریاں بیماریاں دور فرما دیں گے اگر پریشان ہے تیریاں پریشانیاں اللہ ذوالجلال والاکرام دور فرما دیں گے اگر کسی بھی تکلیف دے اندر تو مبتلا ہے اگر کوئی پریشانی ہے اگر کوئی مصیبت آ گئی ہے اللہ ذوالجلال والاکرام دور فرما دیں گے لیکن شرط ہے نبی پاک دا تیرے سامنے نہ لیا جائے نہ بخیلی نہ کریا کر آپ علیہ السلام تے درود و سلام بھیجیا کرنا نبی پاک علیہ السلام فرماندے نے تیسرا فائدہ کی ہوئے گا جڑا انسان نبی پاک علیہ السلام دی ذات تے درود پڑھدا ہے تیسرا فائدہ کی ہوئے گا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فرمایا جڑا انسان میری ذات درود پڑھدا میری ذات سلامتی بھیجدا ہے کل قیامت دا دن ہوئے گا صبح 10 واری میرے تے درود بھیجدا شام نو 10 واری میرے تے درود بھیجدا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے فائدہ کی ہوئے گا اس انسان دا فائدہ کی ہوئے گا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام ایسے شخص دے حق دے اندر میری شفاعت نو لازم قرار دے چھڑن گے یعنی جیڑا درود پڑھدا ہے اللہ دے نبی علیہ السلام کل قیامت دا دن ہوئے گا ایسے انسان دی اللہ دی بارگاہ دے اندر سفارش کرن گے جیڑا نبی پاک علیہ السلام دی ذات درود پڑھدا ہے ایسے انسان دی کل قیامت والے دن اللہ رب العالمین سفارش کرن گے اللہ رب العالمین سفارش قبول فرما کے جنت دا حقدار بنا دیں گے جگاں دے
پیر علیہ الصلوۃ والسلام تے درود پڑھیا کر آمینہ دلال علیہ الصلوۃ والسلام دی ذات سلامتی بھیجیا کرنا تیسرا مسئلہ درود پڑھنا ہے تے کنج دا درود پڑھنا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو جڑا ثابت درود وہی درود پڑھنا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک ہے میں میرے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کرام نو مخاطب کر کے فرماندے نے فرمایا اے میرے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میری ذات درود پڑھنا ہے تے کس طرح درود پڑھنا ہے فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید دوسرا کی طریقہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھن دا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد اتھو تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات درود پڑھنا ہے تیسرا درود کی ہے نسائی شریف دے اندر روایت موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی ہے حضرات اس مجلس دے اندر اگر کوئی بیمار بیٹھا توجہ دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی سن لوے اگر کوئی شوگر دا مریض ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی سن لو نا اللہ دی قسمیں اسی آج دعائیاں تے یقین کر کے بیٹھ گئے ہیں اللہ دی قسمیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث تے عمل کیتا ہوندا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث نو سمجھیا ہوندا کدی بھی اللہ رب العالمین سانو بیماریاں دے اندر نہ مبتلا کر دے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا جڑا بندہ میری ذات درود پڑھدا ہے کیڑا درود پڑھدا ہے فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ الصلوۃ والسلام نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اتنا درود پڑھنا ہے اے بھی درود ہے نماز دے اندر جڑا انسان درود پڑھتا ہے پورا دوسرا طریقہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا اللہم صلی علی محمد اتھو تک تیسرا طریقہ جڑا حدیث دے اندر نسائی شریف دی حدیث ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے درود پڑھنا ہے ڈاکٹراں نے تانوں لا علاج قرار دے دیتا ہے ہسپتالاں دے اندر لا علاج ہو گئے بیماریاں تنگ کر رہی ہیں مصیبتاں پریشانیاں تنگ کر رہی ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اے حدیث آپ علیہ الصلوۃ والسلام تے درود پڑھو آپ تے سلامتی بھیجو اللہ دی قسم اٹھا کے کہنا وا تیریاں بیماریاں ختم ہو جان گیاں تیریاں پریشانیاں ٹینشناں ختم ہو جان گیاں تیریاں مصیبتاں اللہ رب العالمین ختم فرما دیں گے درود کیڑا پڑھنا ہے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد فجر تو بعد پڑھنا ہے ظہر تو بعد پڑھنا ہے عصر مغرب عشاء تو بعد چل دیا پھر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود بھیجنا ہے اللہ ذوالجلال والاکرام تیریاں ٹینشن ختم فرما دیں گے تیریاں مصیبتاں ختم فرما دیں گے اللہ ذوالجلال والاکرام تیریاں ساریاں بیماریاں ختم فرما دیں گے اگر مصیبت دے اندر مبتلا ہے اگر کسی بھی تکلیف دے اندر مبتلا ہے اگر تینوں ٹینشن ہے اگر کسی بھی چیز کسی مصیبت دے اندر مبتلا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام پڑھے گا اللہ تیریاں ساریاں پریشانیاں دور فرما دیں گے اللہ رب العالمین تیریاں ٹینشن ختم فرما دیں گے کیونکہ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما نبی پاک علیہ الصلوۃ والسلام کا نام آئے آپ علیہ الصلوۃ والسلام دا اسم گرامی آئے تے حضرات محترم درود پاک دے اندر کمی نہ کریا کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام سن کے آپ علیہ الصلوۃ والسلام دے اتے اچھی آواز نال درود پڑھیا کرو کسی بھی مجلس دے اندر کسی بھی جگہ دے اندر کسی دے منہ دے اندر تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام سنو آپ علیہ الصلوۃ والسلام دے تے فوراً درود پڑھو
آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے کیوں پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ آج ذکر حبیب کریے آؤ آج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتاں نو جاون لئی جوراواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ سانو سارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے درود و سلام بھیجن دی توفیق عطا فرمائے